جنہاں گھراں دیاں وسنیکاں ایہہ وسدے جھگڑے گھالے سن، انہاں گھراں نوں اکھیں ڈٹھے اج وجے ہوئے تالے سن۔ ہور نہیں تے قبر میری تے، سہیل اصغر صاحب، ہور نہیں تے قبر میری تے بک مٹی دا پا جاندا۔ ہور نہیں تے قبر میری تے بک مٹی دا پا جاندا، جیندی خاطر ساری زندگی دکھ تسیے جالے سن۔ واہ، واہ، واہ۔ پھل سمجھ کے جھولی پائے، قیس ثابت صاحب، پھل سمجھ کے جھولی پائے، ہائے بیری دے کنڈے۔ پھل سمجھ کے جھولی پائے، ہائے بیری دے کنڈے۔ جان میری دے دشمن ہوئے، پیار دے جو متوالے سن۔ تے آیا عصر پہچان نہ سکیا، آیا عصر پہچان نہ سکیا اوہ درداں دے مارے نوں، ویران اکھیں، منہ دھوڑ مٹی تے پیراں دے وچ چھالے سن۔ جناب، میں سٹیج تے دعوت سخن دیساں جناب، بہت ہی ساڈے پیارے تے لوڈے شاگرد ثقلین عابد۔ مہربانی، تاڑیاں ہونی چاہیے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں استاد محترم ملک سائیں غلام حیدر آف سیوترا، انہاں دے دوہڑے توں سٹارٹ کرساں۔ وو جیہڑا پیار اچ غرض تے مطلب نوں، جیہڑا پیار اچ غرض تے مطلب نوں معیار بنائے، ان یار نہ کہیں۔ جیہڑا پیار اچ غرض تے مطلب نوں معیار بنائے، ان یار نہ کہیں۔ ان واقف عشق دے بیلے دا، ان واقف عشق دے بیلے دا، چوری ہیر دی کھائے، ان یار نہ کہیں۔ شوقین گلاب دے کنڈیاں توں جے ہوٹھ بچائے، ان یار نہ کہیں۔ سائیں حیدر پیار تے سر منگدا ہے، جیہڑا سر صرفائے، ان یار نہ کہیں۔ مہربانی۔ استاد الشعراء قیس ثابت صاحب، اکرم ماسٹر صاحب، وو جیہڑے لا گئے زخم جدائیاں دے، گھلے کوئی نہیں سردے راہندن۔ جیہڑے لا گئے زخم جدائیاں دے، گھلے کوئی نہیں سردے راہندن۔ تے مینوں سونہہ اے اوہدی اودھر توں، شودے نین ازردے راہندن۔ دل ترٹے ثقلین تے جڑدا نہیں، شیشے ترٹے ہوئے جڑدے راہندن۔ کنڈے سجن کھلارن راہواں تے، ساری زندگی پڑدے راہندن۔ مہربانی، مہربانی، مہربانی۔ عابد فخر صاحب، لیاقت شام صاحب، تہاڈے نال دوہڑا۔ گل گل تے جھنکاں دینا ہیں، گل گل تے جھنکاں دینا ہیں، تیرا کیتا ہے کوئی نقصان تے دس۔ تیرے بارے سوچیا غلط ہووے یا ٹالیا کوئی فرمان تے دس۔ یا ملک بچاندے ہی تاں لڑدا ہیں، او میری زندگی دا نگران تے دس۔ کیوں تنگ ثقلین دی سنگت توں ہیں، کجھ سوہنیاں دا سلطان تے دس۔ مہربانی، مہربانی، مہربانی۔ بھائی ظہور صاحب، جناب رضوان حیدر صاحب، وو ہالے عمر تے ناہی میڈے روون دی، دینہہ رات روایا اے تیں ڈھولا۔ ہالے عمر تے ناہی میڈے روون دی، دینہہ رات روایا اے تیں ڈھولا۔ ہاسے عادی سکھ دیاں سیجاں دے، میکوں خاک سوایا اے تیں ڈھولا۔ میڈے گل دے وچ بدنامیاں دا اج طوق پوایا اے تیں ڈھولا۔ ثقلین غریب دے پر کٹ کے وچ قفس دے پایا اے تیں ڈھولا۔ مہربانی، مہربانی۔ وو چن ہن تے ول آ وطنا تے، بیمار دے مکدے ساہ ویندن۔ چن ہن تے ول آ وطنا تے، بیمار دے مکدے ساہ ویندن۔ نت صبر دی کدھ اسریندا ہاں، تیڈی تانگھ دے جھولے ڈھاہ ویندن۔ مین کدی نہیں سکھ دا ساہ آیا۔ دکھ تیرے امن ونجا ویندن۔ لگے بھل کے اکھ ثقلین میری، تیرے آ کے خواب جگا ویندن۔ مہربانی، مہربانی۔ وو تساں جدن دی میں ول کنڈ کیتی، ہو امن سکون تباہ گئے۔ تساں جدن دی میں ول کنڈ کیتی، ہو امن سکون تباہ گئے۔ تے نہیں سرخی پرتی چہرے تے، تھی تنگ مظلوم دے ساہ گئے۔ تہاڈے عارضی خلق تباہ کیتا، سر بدل غماں دے چھا گئے۔ تیرے نت روسے ثقلین دا چن، کر جسم چوں جان جدا گئے۔ مہربانی، مہربانی جناب۔ وو سنگ لا کے پیار دے راہواں تے، ہن سجن پچھیرے ہٹ نہیں۔ سنگ لا کے پیار دے راہواں تے، ہن سجن پچھیرے ہٹ نہیں۔ تے ہن قسماں چائیاں توڑ دیاں، ادھ راہ وچ آن کے سٹ نہیں۔ تے گڈی چاڑھ کے پیار محبتاں دی، ہن سجن توں ڈوراں کٹ نہیں۔ اللہ پاک دی سونہہ ثقلین عابد، تیرے باجھ تے نبھدا جھٹ نہیں۔ مہربانی، مہربانی جی۔ وو آوے یاد اوہدی تاں او منظر مین پتن دا ذہن تے آ ویندے۔ استاد محترم قیس عابد صاحب، آوے یاد اوہدی تاں او منظر مین پتن دا ذہن تے آ ویندے۔ دریا دی من تے رل بہنا، وٹے سٹن دا ذہن تے آ ویندے۔ تے جھوٹے بیڑی وچ ثقلین لینے، پانی جھٹن دا ذہن تے آ ویندے۔ تے ڈھلی ڈیگر بانہہ وچ بانہہ پا کے گھر ہٹن دا ذہن تے آ ویندے۔ مہربانی جی۔ لیاقت شام صاحب دی فرمائش۔ وو ہنجوں نہیں پئے سکدے اکھیاں چوں، ایہہ وی تیں دلبر دے بھلے۔ ہنجوں نہیں پئے سکدے اکھیاں چوں، ایہہ وی تیں دلبر دے بھلے۔ تے وچ غیر دی محفل سر سٹ کے نفرت دے تیر پئے جھلے۔ تیری خوشیاں لئی کیتی چپ آیاں، او پئے درد غریب دے پلے۔ بے وس کیتے ثقلین عابد، تیرے وس جتنے وی چلے۔ مہربانی، مہربانی۔ منت توں ڈھول غریباں دی نکھڑن دے چن اعلان نہ کر۔ منت توں ڈھول غریباں دی نکھڑن دے چن اعلان نہ کر۔ تینوں کجھ ونجنا انہاں غیراں دا، انہاں آکھے توں نقصان نہ کر۔ تیرے ہتھ پیراں تے میں لاواں، او ویہڑے وسدے توں ویران نہ کر۔ دوویں رل ویسوں ثقلین دا چن، ایڈی ضد توں میری جان نہ کر۔ ہن تہاڈے سامنے ثقلین عابد بہت اچھا کلام پڑھے، ہر لفظ تے داد اے۔ استاداں دا پنجہ جناب کنڈ تے۔ بڑا فخر تے غرور اے سانوں اپنے اس لاڈلے پیارے ویر تے۔